میرا قاری صاحب نے صرف ایک والد والا رشتہ نہیں ہے، جس گن موڑ دی دھرتی تے قاری صاحب نے ساری زندگی جمعہ پڑھا ہے، اون گن موڑ دی دھرتی تے میرے سسرال ہیں، میرے سسرال نال بھی قاری صاحب دا بڑا، میں تو دو وجہ تو ہی نہ دے احترام کرے گا۔ اور جس ٹائم میرے والد تے مسلم پریشانی آئے، میرا والد تک قاری صاحب سے گھر آندہ رہ گا یار، میں میرے تے ابے نے بھی قاری صاحب سے گھر دے لکمے کھا دیں، اسا کیویں وفا نہ کرے سو قاری صاحب نہ، لیکن جی میں دنیا آدھی ہے بھی سارے آکھڑ دے ہی میں کرو اویں نہیں کرنی، اسا کہندے واسطے کرنی ہے بھائی، اچھو جی بولو کہندے واسطے کرنی ہے بھائی، اسا ہوں دی رضا واسطے کرنی ہے بھائی، کہیں کو دکھاون واسطے نہیں کرنی۔ اللہ کریم قاری صاحب دے مزید درجات بلند فرماوے، انہیں کیا گال ہو سکتی ہے کہ ساری زندگیوں مرد قلندر نے اپنے دل دا پریشان نہیں کرایا، ہر تقریر جا کے نے او بھائی اے دل اللہ دے امر نال چلدا پئے، اسا ماں دے پیٹ جا سے نہ میدا چلدا آئی نہ اکھی تے نظر کشے آندی آئی نہ اور کوئی شے چلدی آئی، جی میں ماں دے پیٹ چاہے ہیں قاری صاحب آدھے دل دھڑکنا شروع کیتے، ماں دے پیٹ تو باہر آئے ہیں دل دھڑک دا پائے، اسا ستے پائے ہیں دل دھڑک دا پائے، اسا ٹرتے ودے ہیں دل دھڑک دا پائے، اسا بیٹھے ہیں دل دھڑک دا پائے، اسا بیان کریں دے پہ دل دھڑک دا پائے، اسا 20 سال دے ہو گئے دل چل دا پائے، 40 سال دے ہو گئے دل چل دا پائے، 50 سال دے ہو گئے دل چل دا پائے، کہ قاری صاحب دا تقوی دے ایک تے ایمان نے، اور اگر میں اپریشن نہیں کرامنا، کیوں نہیں کرامنا؟ یہ ماں دے پیٹ دل چلاون تے ہو قادر ہے تا قاری دا دل تقریر چلاون تے بھی قادر کون ہے؟ بولو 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 کون ہے؟ ساری زندگی مرد قلندر اپریش بھئی یہ اون دے حکم نال چل دا پہ جیلے اون دا حکم آمنے بند، اللہ نے اون دے ایمان تے تقوی دی ایسی لاج رکھی ہے، قاری صاحب کو دل دے اٹیک نال موت نہیں آئی، دل بند نہیں ہویا۔ اسا جڑے لوگ ہیں نا، اسا جڑے دیوبندی ہیں، صحیح ہے نا، سادہ پتہ کیا مزاج ہے، جلے سارے درمیان کوئی مولوی زندہ ہوئے نا، اسا ہوں دی جڑی لہینے اسا کو پتہ ہے، اسا کو سبحان اللہ، تے جلے اٹھور میں دے نا، والا سا بے کے روندے ہیں بھائی، جلے وہ زندہ ہے اسا ہوں کو زندہ نہیں شینا مننے دے، کوئی اڈو گال کریں دے، کوئی اڈو گال کریں دے، کوئی اڈو گال کریں دے، جلے فوتی منجے با پیچھے ساؤں کو چاہ گندے ہوتے، نا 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 بھائی، اللہ نے قاری صاحب کو جڑا مقام عطا فرمائے، سائیوال، سرگودا، فروکا، آج میں ریاض آباد وینے چنیوڑ شام کو، میں اتھا ہون پہنچنا ہے، قاری صاحب کئی سال پہلے اتھا اللہ دا قرآن سنانا ہے، راکھو سبحان اللہ۔ اللہ کریم انہیں دے مزید درجات کو بلند فرماوے، اللہ تعالیٰ انہیں دے بیٹھے مولانا عبید اللہ صاحب دامت برکاتوں بڑی خوبصورت خطاب فرمیندن، انشاءاللہ ایک ریمار آسی اسا این مولی عبید اللہ صاحب دے ساری دعائے اے سادہ بیرا اگو بیٹھا ہوئے اسا بیگین دے پیر گھوٹے دے بیٹھا اونچی آگرے ہوئے انشاءاللہ، اسا دا بھئی دلو دعا کریں دے، سیدھی سیدھی گال ہے، صاف صاف گال ہے کہ اللہ سارے بیرا کو عزت عطا فرماوے، اللہ جی نے قاری صاحب پورے ملک چ اللہ دا قرآن سنائے، اللہ سارے این بیرا کوئی پورے ملک چ قرآن سنامن دی ہمت توفیق عطا فرماوے، اچھی آمین اللہ کریمی دی مدد اور نصرت فرماوے، جڑے جڑے ہی مولانا عبید اللہ صاحب قاری صاحب دے بیٹے دا ساتھ لینے پہن اللہ انہاں کو جزائے خیر عطا فرماوے، جڑے انہیں دے حوصلہ بلند کریں دے پہن اللہ انہاں دی عمرہ برکت عطا فرماوے، تے جڑے حوصلے پست کریں دے بدن اللہ تعالیٰ انہیں کو ہدایت عطا فرماوے، اچھی آمین اسا انشاءاللہ قاری صاحب دا حوصلہ بلند کرنے پست نہیں کرنا، انشاءاللہ سارا بیرا ہیکنے وارے میں مین اشتہار تے آسی تے آخری کتاب سارا ہی بیرا دا ہوسی اچھی آخری ہوا میں انشاءاللہ۔ تو اللہ تعالیٰ ساکوں قاری صاحب دے ہی بیٹے نال انہ دے گھرانے نال تعاون کرنے دی بھی توفیق عطا فرماوے، میرے بھائی چنگا وفادار یار ہوئے مرن تو بعد جڑا گھرانے دے نال وفا کرے، قاری صاحب نے تورے کئیاں نال وفا کیتی ہو سی، کئیاں نال محبت کیتی ہو سی، کئیاں نال پتہ نہیں کتنے بھلے کیتے ہو سن، تو سادہ حق بن دے آج ایسا ہوں قاری صاحب دے جتنے متعلقین ہیں، جتنی اولاد ہے، جتنے بھرا ہیں، جتنے انہیں دے قریبی رشتہ دار ہیں،
سارے دا حق بنتے نا انہاں نال انشاءاللہ صلہ رحمی کرے سو نا میں ہاتھ کھڑے کر کے وعدہ کرے سو نا انشاءاللہ یہ انہاں دا حق ہے بھائی ساڈے تے اساں انہاں دے گھرانے دی لتاں نہیں کھچنی ہے بالکل جڑا لتاں کھچیندا پے تساں او جڑا کھچیندا پے اوندا ہاتھ کھچ کے پیچھے کر دے پیچھے دیو بھائی مہربانی کر اللہ سا کو عمل دی توفیق عطا فرماوے اللہ تعالیٰ سارے بھائی دی عمر اچ برکت عطا فرماوے اللہ این سیرت طیبہ کمیٹے کو اپنے شیان شان جزائے خیر عطا فرماوے اچھی آمین اسا انہاں کو کوئی جزا نہیں دے سکتے بھائی اللہ انہاں کو اپنے شیان شان جزائے خیر عطا فرماوے عارضی جہان ہے موت تورے تئیں آونی ہے میرے تئیں آونی ہے لیکن کیا کہنے اس موت دے جڑی بندے کو سردے دی حالت جا جائے کیا کہنے اس موت دے کہ بندے دا سردہ مسجد نبی دے سینے چوبے تے روح پرواز ہو جائے کیا کہنے اس موت دے کہ بندہ بیت اللہ چوبے سامنے اللہ دا گھر ہوئے تے اتہیں روح پرواز ہو جائے یہ ساریاں موتاں بڑی شان والیاں لیکن سب تو اعلیٰ موت جڑی ہے نا وہ اللہ دے رستے شہادت دی موت ہے آنکھوں زبان اسلام مستے بڑے بڑے شہیدہ نے قربانیاں رہتے ہیں بھائی بڑے بڑے قربانی لے گئے سب تو پہلے اسلام دی شہید کون ہے حضرت سمیہ رضی اللہ عنہ ساکو تا گھر مل گیا نا اسلام اسا جمعے ہیں مولی صاحب نے کاننے چزان دیتی پپیو نے کان تو پکڑے ساکو مسجد بھیج دیتے قاری صاحب نے ساکو قرآن پڑھایا نماز یاد کرائی دعا قنوت یاد کرائی جنازہ یاد کرایا انہاں سا 40 سال دے دی گئے 50 سال دے دی گئے 60 سال دے دی گئے بہت چھوٹے لا جڑا سا دین سکھے نہ سکھے ولا سا کو سکھن دی ضرورت کہنی ولا سا کو سمجھن دی ضرورت کہنی سا کو تا گھر ہر سے ملی ہے نا تا قدر کہنی اے کوئی سمیہ کو لے پوچھے نا کہ اسلام کیا ہے سارے مکہ دے لوگ کھڑے اگو عورت ذات ہے اور سمیہ کو آدھے کھڑے سمیہ گال سن محمد دا دامن چھڑے نہیں ہے نہیں سمیہ آدھے نہیں چھڑے نہیں کلمہ چھڑے نہیں ہے نہیں چھڑے نہیں سمیہ اگر تے کلمہ نہ چھوڑیا ایک انہیں دیکھ جانور آندے بین اسا ایک رسی اندے نال بدے سوں بھائی رسی تیرے سجے پیرج بدے سوں بیا جانور ایڈو کھڑا کرے سوں ایک رسی اندے پیرج بھائی رسی تیرے پیرج اگر تے نہ منیا اسا دو ہائے جانور دوڑے سوں تیرے دو ٹکڑے گوے سن سمیہ آدھیے ایک جانے اگر یہ جی 1000 جانا بھی ہونا میں محمد ناتے قربان کرے ایک پہلی شہیدہ اسلام دی مشکلات آ رہے ہیں اسلام تے صحابہ جتنے کلمہ پڑھ دے آنے حضرت بلال کو مرین دے پہن حضرت سمیہ دے دو ٹکڑے ہو گئے حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ اتنا مرین دے مکہ آلے ایک نہیں حضور بیت اللہ چ بیٹھن تے حضرت خبیب آگئے تے آکے آکھن لگے یا رسول اللہ اللہ سچا ہے جی جی سچا ہے تو سا سچے نبی ہو جی جی میں سچا نبی ہاں اسا بھی حاکتے ہیں حضور فرمایا حاکتے ہیں یا رسول اللہ اے میری کانڈ دیکھو حضرت خبیب نے اپنی کانڈ تو کپڑا چاہتے گواہی حضور دے دے پہن حضور آقا فرمیندن خبیب دی پیچھو کانڈ تے کوئی جسم دا حصہ کہنا ہے جتھا میں کو چمڑا نظر آیا ہو گیا ہڈیاں ہی ہڈیاں مورے نظر آن دے پہن ہڈیاں ہی ہڈیاں کہ خبیب آدھن یا رسول اللہ جلے اللہ بھی حق ہے تسا بھی حق کو اسا ہی حق تے ہیں بولا اللہ دی مدد کیوں نہیں آندی اے میں کو دیکھو نا میری کیا حالت ہے اے کتنا میں کو مرے نر ساکو کیا قدر ہے اسلام دی بھائی ساکو کر سے گھر مل گئی بھائی تا قدر کہنی یا رسول اللہ نے ساونا تو میرے نبی نے اپنا لعاب مبارک اپنے ہتھا تے لائے تے این میں خبیب دے جسم تے ہاتھی پھرے دے بیٹھے تے حضور پوچھ دے بیٹھے خبیب دسا ہون تیرا کیا حال ہے دسا ہون تیرا کیا حال ہے حضرت خبیب آدھن یا رسول اللہ جتنا جتنا تورا ہاتھ پھر دا ویندے ایمیں لگ دے میں کو کدہیں تکلیف ہوئی کہنی یا خزوا قربانیاں تے قربانیاں
اے ہون اللہ سلام آنا پینا اللہ تعالیٰ سارے گھرانے دی حفاظت فرماؤ چی آمین تو سا ہی گال کو بڑا چنگا سمجھے سو جنہ دے علاقے سیلاب آئے جلے سیلاب آندے نا تے گھر چھوڑ کے بندہ لئیے شہر چاندے اپنا گھر چھوڑ کے بندہ بھائی جاتے ہجرت کریں دے تے بندے کو پتہ ہوں دے ہون ہر شہ دریائے لوڑ گئی ہے تو سا سو دل تے کیا گزر دی دل تے کیا گزر دی اللہ سارے دی حفاظت فرما اونچی آمین آگے ساکو اسلام گھر مل گئے نا ساکو تاں قدر کہنی ابو بکر نے مکہ چھوڑے ساری زمین اٹھائیں سارا کاروبار اٹھائیں حضرت عمر چھوڑے حضرت عثمان چھوڑے مولا علی چھوڑے سارے مکہ چھوڑ کے اپنا وطن چھوڑ کے مدینے آگے اسلام واسطے ہر شے چھوڑ آئے اور غزوہ بدر دا میدان ہے نہ کوئی تلوار ہے نہ کوئی نیزے ہیں نہ کوئی خنجر ہیں نہ کوئی اتنے بڑیاں سواریاں موجود ہیں تعدادی تھوڑی سواریاں دی نہ کوئی گھوڑے ہیں حضور آکے آؤ انہاں آکے جی یا رسول اللہ لبئی حاضر ہیں بدر دے میدان چاہ گئے اللہ نے فتح عطا فرمائی اپنے محبوب کو اے جیڑے بدر دے میدان شہید ہوئے نا صحابہ بدر دے میدان شہید ہوئے لوگ آکے اے فوت تھی گئے اے مر گئے تو اللہ قرآن اتارے فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بل احیاء عند ربهم یرزقون اللہ دے او دنیا والو اے جڑے میرے رستے شہید ہو گئے جنہیں اپنا تن من دن سب کچھ میرے رستے میں قربان کیتے اور خبردار کوئی بھی تانے بھی چوئنے کو مردہ نہ کے میں اللہ قرآن چلان کرے دا بھی آئے مردہ نہیں ہے اے زندہ ہے او دنیا والو شہداء اسلام کانفرنس کاری کے بیت اللہ سیز صاحب دی جادے چاہے ہوئے ہو اسلام میں جو بڑے بڑے شہید ہیں حضرت عمر بن خطابی شہادت دے مقام تے آئے حضرت عثمان ذوالنورین بھی شہادت مقام تے آئے احد دے میدان بھی 70 شہید ہوئے قرآن دے قاری بھی تیرے مونا تے 70 شہید ہوئے خندق دے مقام تے بھی صحابہ شہید ہوئے دنیا والوں بڑے شہداء دی تعداد اسلام ہے لیکن جس شہید تے میں گفتگو کرنی ہے تھوڑی دیر واسطے اور دنیا والوں میں منینا حضرت عمر بن خطاب شہید ہے بڑے مظلوم ہے حضرت عمر بن خطاب کو نبی دے مسلح تے شہید کیتا گیا اللہ دے محبوب دے مسلح تے بار کیتا گیا حضرت عمر بن خطاب شہید میں منینا حضرت عثمان بھی شہید حضرت عثمان ابن عفان تے مدینے دی دھرتی دے 40 نہیں پانی بند رکھیا گیا حضرت عثمان دا 40 نہیں پانی بندے 40 نہیں عثمان دا کھانا بندے این عثمان کو مسجد نبی جامن تے روک لیتا گئے عثمان تو مسجد نبی میں جو نماز نہ پڑھا سکتے نہ پڑھ سکتے کھانا بھی بندے تے پانی بھی بندے میں منینا حضرت عثمان کو شہید کیتا گیا بے دردی نہ حضرت حمزہ نبی دا سکا چاچا ہے میں منینا حضرت حمزہ کو ہی شہید کیتا گئے حضرت حمزہ دی اکھی کٹیا گیا حضرت حمزہ دے کان کٹے گئے حضرت حمزہ دا نک کٹیا گیا حضرت حمزہ دے ہونٹ کٹے گئے حضرت حمزہ دے ہاتھاں دے ٹکڑے ٹکڑے کیتے گئے میں منینا حضرت حمزہ کو ہی بے دردی نال شہید کیتا گیا میرے آقا بھی بڑا پیار کرے دے اپنے نچا حمزہ دینا میں منینا اے شہید بھی مظلوم ہے میں
منے نا حضرت عثمان بھی مظلوم ہے، میں منے نا حضرت عمر بن خطاب بھی مظلوم ہے، لیکن جس مظلوم تے میں تھوڑی دیر گفتگو کرنی ہے، اے شہداء اسلام چو اے سب تو بڑا مظلوم ہے، اے سب تو بڑا مظلوم ہے، اے کون ہے جے کو علی دا پتر حسین دے ہے، اے سب تو بڑا مظلوم اسلام دی دھرتی نے حضرت حسین ابن علی حضرت علی دے گھر پیدا ہوئے، اما فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دی گود نصیب ہوئی، میرے آقا نے آکے حسین دے کنہ جزان لیتی، میرے نبی نے حسین کو گھٹی لیتی، میرے آقا نے حسین کو موڑیا تے سوار کر کے خود حضور سواری بڑھ گئے، میرے نبی دے کندیا تے جلے حسین آیا، میرے آقا نے نماز لمبی فرما چھوڑی، اور دنیا والو حضرت حسین ابن علی 6 سال دی عمر پہنچے، حضور دنیا تو رخصت ہو گئے، حضرت ابو بکر صدیق خلافت دے آئے، ابو بکر نے بھی بڑا پیار کیتا حسین دے نال، 2.5 سال ابو بکر دی خلافت ہے، جلے ابو بکر دنیا تو رخصت ہے، حسین دی عمر 8.5 سال، والد دور عمر بن خطاب دا آیا، حضرت عمر نے بھی بڑا پیار کیتا نبی دے نواسیاں دے نال، 10 سال حضرت حسین نے عمر نال گزاریا، جلے حضرت عمر شہید ہوئے، حضرت حسین دی عمر 18.5 سال، والخلافت حضرت عمر بن خطاب تو بعد عثمان آگئے، 12 سال حضرت عثمان خلیفہ رہ گئے، حضرت عثمان دی شہادت ہوئی، حضرت حسین دی عمر 3.5 سال، حضرت عثمان دی شہادت تو بعد مولا علی شیر خدا خلافت دے آئے، 4 سال مولا علی خلیفہ رہ گئے، حضرت علی دی شہادت تو بعد اور دنیا والو حضرت امام حسن خلافت دے آئے، جلے حضرت علی دی شہادت ہوئی، حضرت حسین دی عمر 34.5 سال، حضرت حسن دی عمر 35.5 سال، حضرت امام حسن خلافت دے آگئے، 6 مہینے یا 1 سال حضرت امام حسن خلیفہ رہ گئے، 34.5 6 مہینے ملا، جلے امام حسن دی عمر اور دنیا والو 36 سال ہوئی، حضرت حسین دی عمر 35 سال، حضرت امام حسن خود بن کے سامنے جڑا میرے لکھے ہویا نائے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت امیر معاویہ دے ہاتھ تے حضرت حسن نے بھی بیعت کی تھی، حضرت حسین نے بھی بیعت کی تھی، اور دنیا والو حضرت امیر معاویہ خلافت دن 1 سال 2 سال 3 سال 4 سال 5 سال 6 سال 7 سال 8 سال 9 سال حضرت امیر معاویہ خلافت، امیر معاویہ دی خلافت 10 سال ہو گئے، حسین معاویہ دے ماتحت زندگی پہ گزرے دے، حسین معاویہ کو اپنا امیر تسلیم کی دے، حسین نے معاویہ دے ہاتھ پہ بیعت کی تھی، 11 سال گزر گئے، 12 سال گزر گئے، 13 سال گزر گئے، 14 سال گزر گئے، 15 سال گزر گئے، 16 سال گزر گئے، 17 سال 18 سال 19 سال 19 سال حضرت امیر معاویہ دی خلافت جرہ کے حضرت حسین نے زندگی گزاری، انہیں قید جمعیت مولانا فضل الرحمان صاحب دی تصویر بڑی وائرل ہو رہی ہے کہ مولانا فضل الرحمان صاحب حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دی قبر تے حاضری دیتی ہے، اور تاکو پتے دنیا والو اے ابو ایوب انصاری انہی قبر تاقسم دنیا دے علاقے استنبول کی میں بنی ہے، اے ابو ایوب انصاری دی قبر استنبول کی میں بنی ہے، جدار مولانا فضل الرحمان صاحب حاضری کھڑے دے دینا، اللہ ساکوں بھی توفیق دے دے وے، اللہ ساکوں بھی قبر دے پچا دے وے، اے ابو ایوب انصاری نبی دا صحابی ہے، انہی قبر استنبول تے قص دنیا کی میں بنی ہے، حضرت امیر معاویہ دا دور، حضرت امیر معاویہ نے جہاد واسطے لشکر بھیجیا، اپنے دور خلافت دے، اندھے میں جب ایوب انصاری بھی ہے، اندھے میں علی دا پتر حسین بھی نالے، امیر معاویہ دے دور استنبول جڑا لشکر جہاد دے گئے
انہیں بے جو حسین یہ تے ابو ایوب انصاری بھی ہے. اللہ نے ابو ایوب انصاری کو شہادت عطا فرمائی. اور دنیا والو 19 سال امیر معاویہ خلیفہ رہ گئے. حسین نے زبان تو کوئی جملے نہیں آکھے بلکہ ہر سال حضرت حسین کو امیر معاویہ 3 خرب 6 ارب 75 کروڑ روپے وظیفہ دے دے. ہاں کتنا بولو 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 کتنا 3 خرب 6 ارب 75 کروڑ روپے وظیفہ دینے رہ گئے. حضرت حسین نے کوئی گال نہیں کی تھی, وظیفہ گندے رہ گئے. جب تک حسن زندہ رہ گئے وظیفہ گندے رہ گئے. لیکن دنیا والو اسا آج بھی حسن دے حسین دے نال کھڑے ہیں. یہ کو حسن دے حسین نے حق منیا ان دے حق تے جہت ریتے. ابو بکر کو حق مننے بابے دے نال حسن حسین نے بھی حق ریتا. عمر کو حق مننے بابے دے نال حسن حسین نے بھی بیعت کی دی. عثمان کو حق مننے بابے دے نال عثمان دے حق تے بیعت کی دی. بابے دے نال علی دے حق تے حسن حسین نے بیعت کی دی. اپنے بیرا دے نال حسن حسین نے معاویہ دے حق تے بیعت کی دی. یہ لوگ حق مننے اپنی جوانی وچ حضرت حسین نے معاویہ دے حق تے بیعت کی دی. لیکن جے کو حق نہیں منیا ہن 54 سال عمر ہو گئی حسین دی. حضرت حسین نے یزید دے حق تے بیعت نہیں کی دی. یزید دے حق تے بیعت نہیں کی دی. یہ کو حق مننے دے حق تے بیعت کی دی. یہ کو حق نہیں منیا دے حق تے بیعت نہیں کی دی. میں منے نا میرا عمر بھی بڑا مظلوم ہے. میں منے نا حضرت عثمان کو بھی 40 نہیں بھوکا تے پیاسا رکھ کے شہید کیتا گیا. میں منے نا حضرت حمزہ دے بھی ٹکڑے ٹکڑے کیتے گئے. لیکن میرا حسین او مظلوم ہے. میرا حسین او مظلوم ہے. حسین دا ہے کبیرہ محمد اے بھی کربلا دی دھرتی دے شہید ہے. حسین دا دوجا بیرا ابو بکر اے بھی کربلا دی دھرتی دے شہید ہے. حسین دا تریجا بیرا عمر اے بھی کربلا دی دھرتی دے شہید ہے. حسین دا چوتھا بیرا عثمان اے بھی کربلا دی دھرتی دے شہید ہے. حسین دا پنجواں بیرا عبداللہ اے بھی کربلا دی دھرتی دے شہید ہے. حسین دا چھواں بیرا عبید اللہ اے بھی کربلا دی دھرتی دے شہید ہے. حسین دا ستواں بیرا عباس اے بھی کربلا دی دھرتی دے شہید ہے. حسین دا 8واں بیرا جعفر اے بھی کربلا دی دھرتی دے شہید ہے. حسین دا بیٹا علی اکبر بھی شہید ہویا. حسین دا بیٹا علی اصغر بھی شہید ہویا. اب میں منے نا عمر بڑے مظلوم ہے. میں منے نا عثمان بڑے مظلوم ہے. میں منے نا حضرت حمزہ بڑے مظلوم ہے. لیکن شہداء اسلام چو اے حسین و مظلوم ہے. جائے کلے شہادت نہیں کی دی. عثمان کلے گئے, عمر کلے گئے, حضرت حمزہ کلے گئے. حسین و مظلوم ہے. جائے ایک کر کے 72 دے جنازے چاہتے ہیں. جائے بیراما دے جنازے بھی چاہتے, جائے پترہ دے جنازے بھی چاہتے, جائے بھتیجیاں دے جنازے بھی چاہتے, جائے بھڑیلیاں دے جنازے بھی چاہتے. اس واسطے ایسا سنی کا جبر کے نعرہ لینے کربلا کا شاہ حسین. اچھی بولو کربلا کا شاہ حسین. حسین پہ کسانا واہ حسین دا نعرہ لا کے نا قاری صاحب دی روح تک کے آواز پہنچاونی ہے کہ قاری صاحب جس حسین دی شہادت سنے میں انہا وقت ہوئے تا میں سناما جیڑی شہادت سنے میں انہا آج وہ دنیا واہ حسین کریں دی کری. میرے حسین پیدا ہوئے واہ حسین آکھو اچھی بولو. کیری آواز ہوندی ہے یار, کیری آواز تو سا واہ حسین اچھی نہیں بھی آدھا یار, کمال ہوگی. اچھی بولو میرے حسین پیدا ہوئے. آپ چاہ کے میرے حسین پیدا ہوئے. حسین علی دے گھر پیدا ہوئے. علی دے گھر حسین فاطمہ دی گود چاہے جڑی جنتی زمانہ دی سردار واہ حسین. حسین کو نانے نے گھٹی نیتی واہ حسین. حسین دے کانے جزان نانے آمنہ دلال نیتی واہ حسین. حسین نانے دے موڑیا تے چڑھدا رہ گئے واہ حسین. حسین نانے دے موڑیا تے چڑھیا تے نماز. حسین دے نانے دی بھی تے صحابہ دی بھی لمبی ہوئی واہ حسین. اور جے کو ابو بکر سینے لا کے بوسے گنے تے بوسا گن کے خوشبو سوں گیا کہ
کوئی دے بھی جان محمد دی خوشبو آندی ہے با حسین او جیندہ بہنوئی عمر بڑھے با حسین جے کو اعلیٰ قسم دے برینڈ دے جوڑے عمر پواوے با حسین جے کو توبے میرے شعر بن عمر نے بے با حسین او جیڑا عثمان حسین دا خانو بڑھے با حسین او جیندہ خانو عثمان بڑھے با حسین او عثمان دے دو پوتیاں دے گر جس حسین دیا دو دھیاں بنجن با حسین جنہ بابا علی ہوئے با حسین او جے امیر معاویہ جنی خدمتہ کرے درہ کرب 6 ارب 75 کروڑ روپے جس حسین کو سالانہ وظیفہ دے وے با حسین آج سنی کربلا دی دھرتی بیان کر کے حسین دا مقام نہیں گھٹے دے حسین کو بے صبرہ نہیں لکھے دے آسا آجیہ دے حسین بڑا صبر والائی حسین بڑی شان والائی ساڑھا تعلق انہاں کوئی نہیں جڑے حسین دا محاصرہ کر کے کھڑے آئے جڑے حسین کو شہید کرنا چاہتے آئے جڑے حسین دا بغض سینے جو رکھی نہ دیا سزا اتو بھی تے اندروں بھی تے باروں بھی تے سجے کھبو بھی پورے دے پورے حسین دے نالے